اما کہنے لگی یا اللہ میں دعا دینی ہوں میرے پتر نو جنت موسیٰ کلیم دا ساتھی بنا دیویں اللہ دے نبی موسیٰ کلیم نے فرمایا مائی جی میں اللہ دا نبی موسیٰ کلیم آؤ اللہ نے میں نو بھیجیا تو آڈا پتر جنت میرا ساتھی ہوئے گا مائی نے نبی دا چہرہ بیٹھیا اللہ دے نبی موسیٰ دا کلمہ پڑھیا مائی دی روح پرواد کر گئی ادھر مائی دی روح نے پرواد کی دی ادھر دا پتر کسائی نوجوان پانی لگی آگیا انہیں پانی دا پیالہ اپنی ماں دے لبا دے نہ لگایا مائی پانی نہیں پی رہی انہیں دیکھیا تے مائی فوتے ہو گئی اپنی ماں دے سینے دے لیٹ کے رونے لگے پہ آؤ اللہ دے نبی موسیٰ کلیم فرماتے نے میں بھی رونے لگے پہ آؤ نوجوان اٹھ کے کہنے لگا یوں نہ بالے آؤ تو کدھرے رب دا نبی موسیٰ تے نہیں اللہ دے نبی حضرت موسیٰ کلیم نے ایک دن عرض کی تھی یا اللہ میرا جنت کون گوانڈی ہوئے گا میرا ساتھی کون ہوئے گا کون ہے والی نے فرمایا ہر نبی دا جنت کوئی نہ کوئی ساتھی ہے فرمایا جنہیں محمد دا جنتی ساتھی دیکھ رہے ہیں میرے عثمان غنی دی زیارت کر لوے نوجوانوں بغداد دے اندر ایک مکان دی بولی پہ لگے کوٹھی دی بولی لگی تے جدو کوٹھی بکی تے پوچھیا گیا کنے دی کوٹھی بکی آکھیا 1 لکھ دینار دی دوسرے محلے کا ککھاں دی کلی بک دی پوچھیا او دا ملک یہ آکھیا 2 لکھ دینار پوچھن والے نے آکھیا کوٹھی لکھ دی تے کلی 2 لکھ دی کیوں آکھیا کوٹھی دا گوانڈ یہودی ہے کلی دا گوانڈ امام ابو حنیفہ ہے ایدہ مطلب ہے گوانڈ چنگا ہوئے مول ود جاندہ ہے او کڈے بختہ والا ہو جدہ گوانڈی جنت کملی والا ہوئے گا تے جڑا کملی والے دے گوانڈ جو سمان غنی ہوئے او دے مولنو کون بیان کرے رسول کریم علیہ السلام نے فرمایا میرے جنت دا گوانڈی تے ساتھی میرا عثمان ہوئے گا عثمان غنی نبی کریم دے ساتھی موسیٰ نے عرض کی تھی میرا بھی جنتی ساتھی وکھاؤ اللہ نے فرمایا کہ فلاں پامپنڈ دی ایک دکان تے کسائی ہے جڑا گوشت تقسیم کردہ تے گوشت بیچ دائے وہ کسائی تو اڈا جنت دا ساتھی ہے اللہ دے نبی موسیٰ کلیم نے خیال آیا کہ میں نبی ہاں تے نبیاں جو نبی بھی او جڑا وکلم اللہ موسیٰ تکلیما جڑا ربنا ڈائریکٹ گل کرے او یار دنیا دے وزیر اعظم نہ جدی فون تے گل بات ہووے نا تے او بندے دی اڈی زمین تے نہیں لگدی تے جدی گل بات ہی رب نال ہووے وکلم اللہ موسیٰ تکلیما جڑا رب نال کلام کرے منہم من کلم اللہ ورفع بعضهم درجات جدیاں گلاں ہی رب نال ہوون اور نبی جی دے بارے رب قرآن جو فرمائے وَكَانَ عِنْدَ اللَّهِ وَجِيهًا فرمایا اے او موسیٰ نبی ہے جدہ رب دی بارگاہ چ بڑی وجاہت ہے بڑی عزت ہے بڑا مرتبہ ہے بڑا مقام ہے اس نبی نو خیال آیا کہ میں رب دا ایڈا مقرب تے برگزیدہ نبی ہاں کہ میرا جنت چ ساتھی ایک کسائی خیال آیا ہووے نا تے ویکھ کے آواں کام کیڑا کردا ہے کیڑی عبادت کردا ہے او کیڑے نفل پڑھدا ہے کتنی راتاں جاگدا ہے اللہ دے نبی موسیٰ کلیم فرماتے نے مودی دکان تے گیا تے جا کے چھپ کے بیکھیا کہ کی کر دے فرمایا گواہ کہوندا تو گوشت جدو بیچ دے تے میں بیکھیا کہ ہڈیاں والا گوشت بیچ دے دے بغیر ہڈی والی بوٹی آندی ہے بون لیس آندی ہے تے انہوں رکھ لیندے آپ فرماتے نے میں سوچیا کہ یہ تو کوئی چنگی گل نہیں یہ ہڈیاں والا گوشت بیچ دے تے بغیر ہڈی والا جوڑی جاندے رکھی جاندے سارا دن ویکھیا تے آپ فرماتے نے میں نے کوئی ادا ایسی نہ لگی کہ جڑا ایک جنت چ میرا ساتھی بن جائے شام ویلے کسائی نے نوجوان نے دکان بند کی تھی نا تے اللہ دے نبی موسیٰ کلیم دے قریب گئے فرمایا میں تیرا مہمان بننا چاہنا میں مسافر ہاں پردیسی ہاں انہیں آکھیا کہ آؤ تسی میرے مہمان بن جو صورت سونی نبی سونے ہوندے نے نبی بے عیب ہوندے نے جدے چ عیب ہوے او نبی ہوندا ہی نہیں انہیں سونی شکل ویکھی تھی آکھیا آؤ میرے مہمان بن جو موسیٰ کلیم فرماتے نے میرا خیال ایسی کہ میں دے گھر جاواں تے ویکھاں گھر چ کیڑا عمل کردا ہے کہ رب نے جنت نو میرا ساتھی بنایا فرمایا نوجوان جدو گھر گیا تے نہ انہیں بیوی نو بلایا نہ جب بچوں نو بلایا سیدھا ڈائریکٹ ایک دیوار دے قریب گیا اس دیوار تے ایک ٹوکری پہ لٹک دی انہیں ٹوکری نو اٹھایا تے انہوں کھولیا تے ادھے وچ ایک وڈیری جی مائی ہے وہ ایسی وڈیری مائی کے جدے جسم کے معلوم ہوندہ ہڈی بھی کوئی نہیں اتنا نازک پرندے دی طرح ادھا جسم ہو گیا انہیں اس مائی نو چار پائی تے لٹایا سارا دن جڑا گوشت وہ نوجوان اکٹھا کردہ رہا اس گوشت نو انہیں دھو کے نا تے سالن بنانا شروع کیتا تے نال آٹا آپ گدیا آٹا گدیا تے نال روٹی بنانا رہا تے نال اس سالنوں پکاندہ رہا
موسیٰ کلیم فرماتے نے میں دیکھا جب روٹی تے سالن بھر گیا، اس نوجوان نے تھوڑا شوربا گوشت والا لے کے تے انہوں پیالے چ ڈال کے اور روٹی پکا کے تے انہوں چھوٹا چھوٹا ٹکڑے کر کے تے انہیں گوشت نو وچ بھگو کے تے روٹی نو نرم کیتا، نرم کر کے جنہوں سرید کہندے نے، یعنی سالن چ روٹی بھگو کے کھانا، یہ عربیاں دا بڑا معروف کھانا ہے۔ موسیٰ کلیم فرماتے نے وہ لے کے تے اس مائی دے قریب آیا، اس نرم روٹی نو پہلے انہیں سالن چ نرم کیتا، پھر اپنے منہ چ ڈال کے مزید نرم کر کے اپنے منہ چ نرم کر کے تے مائی دے منہ چ ڈال دے تے مائی روٹی کھا رہی۔ کلیم میرا بانی فرماتے نے میں دیکھیا تے مائی دے لب ہلے تے آواز پتر پانی پلا۔ موسیٰ کلیم فرماتے نے کہ نوجوان کسائی پانی لین چلا گیا تے میں اٹھ کے مائی دے قریب آ گیا۔ موسیٰ کلیم فرماتے نے میں دیکھا مائی دے لب پہ ہل دے اللہ دے نبی موسیٰ کلیم فرماتے نے میں کان لا کے سنے آؤں مائی پہ یردہ کر دیئے یا اللہ میں اپنے پتر دے بڑا راضی ہوں، مائی کہہ رہی یا اللہ میں اپنے پتر دے بڑا راضی ہوں، پریاں میری خدمت کر دائی۔ اماں کہنے لگی یا اللہ میں دعا دینی ہوں میرے پتر نو جنت موسیٰ کلیم دا ساتھی بنا دیویں۔ اللہ دے نبی موسیٰ کلیم نے فرمایا مائی جی میں اللہ دا نبی موسیٰ کلیم آؤ، اللہ نے میں نو بھیجیا ہے تو آڈا پتر جنت میرا ساتھی ہوئے گا۔ مائی نے نبی دا چہرہ بیکھیا، اللہ دے نبی موسیٰ دا کلمہ پڑھیا، مائی دی روح پرواد کر گئی۔ ادھر مائی دی روح نے پرواد کی دی، ادھر دا پتر کسائی نوجوان پانی لگی آگیا، انہیں پانی دا پیالہ اپنی ماں دے لبا دے نہ لگایا، مائی پانی نہیں پی رہی، انہیں دیکھیا تے مائی فوتے ہو گئی، اپنی ماں دے سینے دے لیٹ کے رون لگے پہ آؤ۔ اللہ دے نبی موسیٰ کلیم فرماتے نے میں بھی رون لگے پہ آؤ۔ نوجوان اٹھ کے کہن لگا یوں نبالے آؤ تو کدھرے رب دا نبی موسیٰ تے نہیں، فرمایا میں موسیٰ نبی آؤ، دس دنوں کے میں پتہ چلے آؤ۔ کہن لگا میں بچپن جوے خدا یارے آؤ، میری اماں روز دعا کر دی رہی یا اللہ منو اس ویلے تک موت نہ دیویں جب تک تیرے نبی موسیٰ دی دید نہ کر دماؤ۔ اج میری ماں تینوں بیس کے مر گئی، تو ہی موسیٰ نبی ہیں۔ اللہ دے نبی پڑھ کے سینے نہ لا لے آؤ، فرمایا میں موسیٰ نبی آؤ۔ اللہ نے فرمایا تو جنت میرا ساتھی ہوئے گا، فرمایا میں دیکھنے آیا کڑے عمل کرنا ہے، فرمایا عمل دے کوئی نظری نہیں آیا، پر جدو تیری ماں دی خدمت بیٹھی ہے، تیری ماں دے لب ہل دے بیٹھے نے، فرمایا پھر پتہ چلیا اے عملہ دیاں گلا نہیں، اے تے ماں دیاں دعاواں نے جڑیاں تینوں جنت چلئی جاندیاں۔ ہاتھ اٹھا لے سبھی، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری۔ اتے ماں دیاں دعاواں نہ جڑیاں تینوں کھچ کے جنت چلئی جاندیاں نے۔ پتہ لگے رب دے نبی موسیٰ دا ساتھی بھی ہوئے، پیچھے دعاواں ماں دیاں ہوئے، پچھلیاں امتاں دا ولی ہوئے، پیچھے دعاواں ماں دیاں ہوئے۔ میں نے جب پڑھیا کرنا عظمتاں کی سناواں ماں دیاں بھئی عظمتاں کی سناواں ماں دیاں عظمتاں کی سناواں ماں دیاں اتار دیندیاں نے دعاواں ماں دیاں اتار دیندیاں نے دعاواں ماں دیاں اور روپے پیارے نبی مصطفیٰ یاد جدے آمیاں وفاواں ماں دیاں یاد جدے آمیاں وفاواں ماں دیاں
اور یاد جدے پاواں مادیاں بچار دے دیاں نے دعاواں مادیاں عظمتاں کی سناواں مادیاں تار دے دیاں نے دعاواں مادیاں سبحان اللہ وہ کہندے نے پھر پڑھیا جے عظمتاں کی سناواں مادیاں عظمتاں کی سناواں مادیاں بچار دے دیاں نے دعاواں مادیاں اور روپے پیارے نبی مصطفیٰ یاد جدے آیاں وفاواں مادیاں اے وفاواں مادیاں یاد جدے آیاں وفاواں مادیاں تار دے دیاں نے دعاواں مادیاں سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت ماں راضی ہوئے تے راضی سہرا وفا دے بوئے تے دیندی پہرا ماں راضی ہوئے تے راضی حسنین ان دنیا تے ملدا ادبی چینے ماں راضی ہوئے تے راضی علی ماں دا وفادار کامل ولی جیڑی بھی دعا منگو یقیناً قبول ہے ایک باری سارے بولو سبحان اللہ میری ملت دے نوجوانوں یقین کرو تار دیں دیاں نے دعاواں ماں دیاں میں اپنی ہر تقریر ایک جملہ کہنا اور یہ جملہ میں تحدیث نعمت دے طور تے کہنا کہ 26 سال ہو گئے میں نے خطابت کر دیا اسے 26 سال اچھ میں ساری دنیا الحمدللہ گھوم لے ساری دنیا وچ میں جدو بھی کسی عظمت والے انسان نو ملیا نا کسی بھی عظمت والے انسان نو مثلا او پیر صاحب ہون عالم دین ہوئے نعت خاں ہوئے کوئی وزیر ہوئے کوئی جسٹس ہوئے کوئی جج ہوئے کوئی بزنس مین ہوئے کوئی فیکٹری آنر ہوئے کوئی بھی عظمت والا بندہ جدو عزت والا دنیاوی لحاظ نہ دینی لحاظ نہ میں نو ملیا میری عادت ہے کہ میں پوچھنا کہ جی یہ مرتبہ کتھو لیا جی یہ مقام کتھو لیا میں جدو بھی کسی نے پوچھا نا کہ مقام کتھو لیا تے میں نو تنہ بچو ایک جواب ملیا ہے میں نو کدے کسی نہیں آکھیا کہ آسی صاحب میں جڑے مرتبے تے پہنچا نا یہ میں اپنی محنت نال پہنچیا میں نو کدے کسی جواب نہیں دیتا میں نو تین جواب ملے نہیں کسی نے آکھیا میری ماں دی دعائے کسی آکھیا میرے باپ دی دعائے تو کسی آکھیا میرے مرشد دی دعائے عظمت جدو کی پہنچے کسی دی دعا نال پہنچے محنت دیاں گلہ نہیں قابلیت والے تے بڑے ہوندے نے گلیاں چ رلدے پھردے نے قابلیت والے گل قبولیت دی ہوندی ہے جنوں سائیں قبول کر لے ساڑھے سیال کوڑ دے کہ بہت بڑے خطیب گزرے نے تاریخ چونہ دا نام سی حضرت علامہ مولانا محمد یوسف سیال کوٹی رحمت اللہ علیہ تحصیل بازار والی مسجد چ جمعہ پڑھا دے سن اب بہت بڑے خطیب سن فرما دے سن میں جدو جلسیاں تے تقریر کرے جانا تے لوگ اشتہاراں تے میرا نام لکھ دے تے میرے نام دے نال لوگ القابات لکھ دینے کہ خطیب پاکستان مقرر شعلہ بیان عالم نبیل فاضل جلیل حضرت علامہ مولانا حافظ قاری مفتی محمد یوسف نقشبندی مجددی سیال کوٹی دامت برکاتہم العالیہ
فرما دے لوگ میرا اتنا لمبا نام لکھ دینے پر میرے کلیجے ٹھنڈ نہیں پہندی، پر جدو ادھی رات ویلے جلسہ مکا کے گھر جاواں تو میرے جوان پتر ستے ہوندے تے میری وڈیری جی ماں جاگ دی ہوندی ہے۔ اے جلسہ سنن آئیو نا ماما والیو، اے جلسہ ختم ہوئے گا تے گھر جاؤ گے دروازہ کھڑکاؤ گے نا تو ویکھو ماں دروازہ کھولے گی۔ تے ماں ضروری نہیں کہ تسی دروازہ کھڑکاؤ تے ماں نو پھر پتہ لگنا پتر آگے، ماما دے دل دیاں دھڑکنا ہی تیز ہو جاندی ہے جدو پتر آ جاؤ۔ ماں دا اپنی اولاد نے ایسا کنیکشن ہوندا ہے کہ دل دی دھڑکن دس دے دی ہے میرا پتر آ گیا۔ مولانا یوسف سیالکوٹی فرماتے نے میرے پتر ستوں دے تے ماں جاگ دی ہوندی، میں اجے جا کے دروازے تے ہاتھ ہی رکھنا تے اندر میری ماں دی آواز آندی ہے وے جوس با آ گیا ہے، وے جوس با آ گیا ہے۔ نہیں سمجھے تے میں وضاحت دے دے ماں کہ لوگ بار حضرت صاحب کہندے نے، حضور کہندے نے، علامہ صاحب کہندے نے، لوگ ہاتھ چوم دے نے، جتیاں پکڑ دے نے، پر گھر چ جڑی ان پڑھ تے پینڈو تے سادی جی ماں ہے نا، انہوں تلفظ نہ یوسف کہنا نہیں ہوندا، انہوں یوسفہ کہنا بھی نہیں ہوندا، پر پیار نال کہہ دیئے وے جوس با وے آگے ہیں۔ فرما دے سن ادھی رات ویلے ہور کے رے پیار نہ جوس با کہہ دی کلیجے ہی ٹھنڈ پا دے دی۔ تینو چیمہ، جٹھا، راجپوت، رانا صاحب، جٹ صاحب، بٹ صاحب، حضرت صاحب، ملک صاحب، چودری صاحب کہن والے زمانے چ لکھاں بھی ہونگے، پر او جڑا تینو پپو تے مٹھو کہہ کے تیری ماں بلاندی ہے نا، اے ماں ٹر گئی نا تے پھر رات نو سرانے چ سر دے کے رویا کرے گا، کوئی اونج بلاوے جو میں میری امی بلاندی سی، کوئی اونج بلاوے جو میں میرے ابو بلاندے سن، کوئی اونج پیار کرے جو میں ابو جی کر دے سن۔ میری ملت نوجوانوں اپنی ماں تے اپنے باپ دی آواز تے انہاں دے لہجے دی قدر کر لو، اے ٹر جاواں تے پیچھے حسرتاں باقی رہ جاندیاں نے۔ اور یہ بھی یاد رکھو کہ قرآن تے نبی پاک نے تے اللہ نے تے او دے محبوب نے تے اسلام تے دین نے صرف ماں نوں عظمتاں نہیں دتیاں۔ تو ہڈے گاؤں تو تھوڑا جا پیچھے جائیے تے اگے کینٹ دا ایریا شروع ہوندا ہے تے جدے کول کینٹ وچ 10 مرلے دا پلاٹ ہوے نا تو ہڈے پنڈاں دے لوگاں نے آکھنا کہ بندہ بڑا امیر ہے، ایدے کول کینٹ وچ 10 مرلے دا پلاٹ ہے، 1 کروڑاں پتی ہے۔ ایدہ مطلب ہے کہ جدے کول سیالکوٹ کینٹ دے اندر 10 مرلے دا پلاٹ ہوے بندہ بڑا امیر ہے۔ تیری تے میری مائی کنی کو امیر ہو جدے قدمہ تھلے رب دی ساری جنت ہے۔ زمین تے آسمان سارے کٹھے کر لئیے تے جنت دے 1 انچ ٹکڑے دے برابر نہیں ہو سکتے تے ماں دے قدمہ تھلے ساری جنت ہے۔ ایڈی امیر مائی کدے غور کیتا جے کپڑے ساری زندگی ساڑھے ابو دے دھوے، جتی ساڑھے ابو دی پالش کرے، کپڑے ساڑھے ابو دے پریس کرے، اممہ ساڑھے باپ دے قدم بھی دبا دے۔ میں نے سچی دسیو پیڑ والیو ایڈی مائی امیر ہو کے تے جڑے بابے دیاں نوکریاں کر دیو بابے دی کنی کوئی شان ہوئے گی، جدیاں ماں بھی نوکریاں کرے اس باپ دی کنی کو عظمت ہے۔ کونین دیوالی نے فرمایا الجنت تحت اقدام الامہات، جنت ماما دے قدمہ تھلے وے، پر بابے دیواری آئی تے فرمایا جنت دا مین گیٹ تیرا باپ ہے۔ امام بخاری رحمت اللہ علیہ نے الادب المفرد اندر جنی احادیث لکھی ہیں تو ایک دا مفہوم سنا رہا کہ جنت دا دروازہ فرمایا تے مین گیٹ تیرا باپ ہے، یہ ماں دے قدمہ والی جنت جانے تے نبی کریم نے فرمایا اپنے ابو والے بوے دا خیال رکھیں، اس دروازے چو گزر کے جانے۔ میں نواز گودل صاحب کہہ رہے سن کہ آخر تے سانو حضرت دائیہ قلبی والا واقعہ بھی ضرور سنایو۔ میں آخر تے سنانا کیونکہ جب میں 2 تقریرہ ہور جا کے سیالکوٹ کرنی آنے تو میرا دل کے بس آخر تے میں تو جلدی حضرت دائیہ قلبی والا واقعہ سنا دے۔ نبی کریم علیہ السلام مدینہ دی گلی چ جا رہے تو سونا جا نوجوان ملیا جد نام دائیہ قلبی۔ حضرت علامہ بدر الدین عینی رحمت اللہ علیہ شارح بخاری فرماتے ہیں کہ اتنا حسین سی کہ چہرے تے نقاب رکھ دا سی تاکہ کوئی عورت حسن ویخ کے فتنے چ مبتلا نہ ہو جائے۔ علامہ عبدالحق محدث دہلی رحمت اللہ علیہ مدارج النبوہ چ فرماتے ہیں اتنا حسین سی کہ عورتاں دروازے پیچھے چھپ کے ادھر رستہ اڑیک دیاں سن کہ کدو گزرے تے ویخ لئیے۔ وہ کنہ کو سونا ہوئے گا وہ جڑا میرے نبی نو سونا لگا ہوئے گا۔
رات نو رسول کریم نے دعا کی تھی عرض کی تھی اللہم ارزق الاسلام ضحیت قلبی، عرض کی تھی یا اللہ ایڈا سونا بنائے تو دوزخ چ ساڑن نہیں بنائے، انہوں میری غلامی دے میں جنت دا وارث بنا دے گا۔ رات نو دعا کی تھی صبح دائی قلبی روندے ہی آگے تھے، آکے عرض کی تھی یا رسول اللہ اے مدینہ دے قریب میرا گاؤں ہے تے میں 700 افراد دے قبیلے دا سردارہ نمبردارہ چودھریاں پنڈ دا میں نے وہ پیغام تے سناؤ جڑا اللہ نے توہانو دے کے بھیجے۔ رسول کریم نے اللہ دی وحدانیت اپنی ختمی نبوت دا اعلان سنایا، کہنے لگا سونے میں کلمہ تے پڑھ لواں مگر میں گناہ بڑے کتنے تیرے رب نے منو معاف نہیں کرنا۔ فرمایا تو میرا کلمہ پڑھ، میرا رب نال ایگریمنٹ ہے جڑا میرا ہو جے رب انہوں کچھ نہیں کہتا۔ انہیں کلمہ پڑھیا تے پھر رو رہے، فرمایا کیوں رونا ہے؟ عرض کی ہے حبیب کردگار صلی اللہ علیہ وسلم ایک گناہ یاد ہے توڑے رب نے او نہیں معاف کرنا، فرمایا او بھی سنا۔ عرض کی تھی یا رسول اللہ میں اس قبیلے دا سردارہ کے پتر پالنے آتے بیٹیاں زندہ ہی دفن کر دینے آتے، میں اپنے قبیلے دیا 70 بچیاں زندہ دفن کر آیا، میرے آقا ہزاروں کی تار روپے۔ آج بھی تو ساتھ دیکھا ہوئے گا معاشرے چ کسے دے گھر 1 2 3 4 بیٹیاں پیدا ہو جانا تے رشتہ دار تے آنڈ گوانڈ والے آکے کہندے نے جی بڑا افسوس ہوا ہے تواڈے گھر پھر بیٹی پیدا ہو گئی۔ بیٹی دے ہوں تے افسوس کرنے والیا تو اس نبی دا کلمہ پڑھیا جس نبی دے گھر چوتھی بیٹی فاطمہ پیدا ہوئی تے فرشتے مبارکہ دے لائے سارے۔ قرآن مجید اندر اللہ نے فرمایا یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور، اللہ فرماتا میں جنوں چاہاں بیٹیاں دیواں تو جنوں چاہاں بیٹے دیواں۔ رب نے قرآن چ پتراں دا ذکر بعد چ کیتا تے دھیاں دا ذکر پہلے کیتا۔ فرمایا وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ، فرمایا قتل ہون والیاں بچیاں قیامت نو باپ دا گریبان پکڑ کے پوچھن گیا بابا مینوں کیوں ماریا سی، اس دن باپ کو کوئی جواب نہیں ہوئے گا۔ عرض کی تھی یا رسول اللہ میں اپنے قبیلے دیا 70 بچیاں زندہ دفن کی تھی، میرے نبی روئے تھے، جبریل آکے عرض کی تھی سونے روو نا، اللہ کہتا ہے انہوں کہہ دیو پچھلے گناہاں دی معافی ہے تے آئندہ نہ کری۔ معافی مل گئی، پھر رو رہے، فرمایا کیوں رونا ہے؟ کہنے لگا ایک گناہ یاد ہے اللہ نے وہ نہیں معاف کرنا، فرمایا وہ بھی سنا۔ عرض کی تھی سید عالم میرے گھر بچی بچے دی ولادت دا ویلا تے میں بیوی نو کہہ کے گیا جے پتر ہویا تے پالمی، بیٹی ہوئی تے زندہ ہی دفن کرا دی، میں ہندوستان تجارت لی کئی سال لے جا رہا۔ میں جدو واپس آکے تے کئی سال دے بعد دروازہ کھڑکایا تے کوئی چھوٹی جی بچی دروازہ کھولیا تے بچی پوچھ رہی ہے تو کون ہے؟ میں پوچھا تو کون ہے؟ انہاں تیاں نو پیواں تے بڑے مان ہوندے جے، جاؤ نے تے کسی اس بیٹی کو پوچھو جنوں اللہ نے نعمت واپس لے لی تے جاؤ کسی یتیم بچی نو پوچھو کہ باپ کی ہوتا ہے۔ وہ بچی نو اپنے باپ تے خورے کی نہ کو مانسی کہہ لگی آن والیا میں اپنے ابو دی بیٹی ہیں، انہیں نام نہیں دسیا، کہہ لگی میں ابو دی بیٹی ہیں سی گھر دے مالک دی بیٹی ہیں۔ عرض کی سونا میرے لبا چو نکل گیا جے تو گھر دے مالک دی بیٹی ہیں تے گھر دا مالک تے میں سے گھر دا مالک ہوں۔ عرض کی تھی کملی والے نہ آکھیا بچی نے میری لتاں نو جفا مار لے آؤ، رو کے کہنے لگی بابا کتے ٹر گیا سے میں تے تیریاں راواں ویکھدی رہی ہوں، میں تینوں وجاؤں مار دی رہی ہوں۔ عرض کی تھی سونیا بچی نو دھکا ماریا، اپنی بیوی نو پوچھے کون ہے، او دی ماں نے ہاتھ جوڑ لے، کہنے لگی دایا ماری نا تیری بیٹی اپنی ماں دی جان ہے۔ عرض کی تھی کملی والے بچی دی صورت میرے نال مل دی ہے، اتنی پیاری بچی میرے خون نے کھولا مارے آؤ، دل کی تا بیٹی نو سینے نال لگا لوا۔ عرض کی تھی سونے آؤ، پھر خیال آیا لوگاں نے آکھنا ہے ساڑیاں دفن کر دارے آئے، اپنی نو سینے نہ لگا کے رکھے آئی، اپنی بیوی نو یقینو تیار کر دفن کرے آماؤ، کوئی میں نو بیٹی دا باپ نہ یکھیں۔ عرض کی تھی سونے دی ماں نے قدم پھڑ لے، کہنے لگی دایا مرینا تیری بیٹی ہے بڑے چاون پال دی رہی ہوں، یہ دی ماں مر جائے گی۔ عرض کی تھی سونے بیوی نو دھکا مارے آؤ، اپنی بیٹی نو لے کے جنگل والی جا رہے آؤ، او بیٹی راج میرا منہ چھم دی ہے، میں نو پیار کر دی ہے، لالے کہہ دیئے بابا کتے ٹر گیا سے میں
تے تیریاں راواں ویکھدی رہی ہوں تے بابا آ گیا ہے آجا بازار کھلونے لے دے بابا نویں جوڑے لے دے آجا گاؤن کے چلنے آؤ عرض کی سونیا بچی نو میرے آمد چاؤ چڑھنے میں بچی نال بول رہی نہیں عرض کی سونیا جنگلے آیا بچی نو دھوپے بھی بھاگ دی قبر کھود رہے آؤ وہ بچی اپنے دو میرا پسینہ صاف کر دیئے میں نو پانی پلا دیئے نہ دیکھن دیئے بابا شامیں آ جاؤ بڑے سالہ دکھ کے آیا ہے آجا گھر چلنے عرض کی سونیا میں بچی نل بول دئی نہیں کملی والی آؤ قبر تیار ہوئی بچی قریب آئی مانو قبر جو دھکا مارے آؤ بچی دیا چیخ نکل گئی آؤ میں مٹی پاندہ رہے انہیں نکے نکے آتھ جوڑ لے کہن لگی بابا مرینا میں تیریاں رواں ویکھدی رہی آؤ وے بابا مرینا یہ میری صورت جنگی نہیں لگی کدے سامنے نہیں آواگی بابا مرینا میں کھلونے بھی نہیں وگدی بابا مرینا میں جوڑے بھی نہیں وگدی بابا مرینا نانک بھی نہیں جاندی عرض کی دی سونے ترسنا ہویا میں مٹی پاندہ رہے ہو بابا بابا کھیندی رہی آج دی رات نو لیٹنا کرنا چو دیا بابا بابا دیا آوازیں دیاں نے عرض کی دی سونے انہیں نکے نکے ہاتھ جوڑ لے کہن لگی بابا یہ بھی نہیں کہندی مرینا تیری بیٹیاں مار جاؤ پر جاندی وار دس جاؤ میرا قصور کی ہے عرض کی تھی کملی والے ترسنا آیا مٹی پاندہ رہے آؤ بچی جدو تفسالوں دے قریب آئی انہیں آسمان والے ویکھے آؤ کہن لگی نیلی چھت والے آؤ انہاں بیٹیاں نو پیدا ہی کیوں کرنا ہے کدوں تک مردیاں رواگیاں آؤ کہن لگی ربا میں سنے تیرا ایک نبی آنا ہوا ہے انہیں آکے بیٹیاں نو سینے نال لانا ہے کہن لگی آنا والی آؤ ذرا جلدی ہی آ جا دیاں مر چلیاں نہیں عرض کی تھی سونیا بچی دفنے ہو گئی میرے آقا کے نارے سرکار دی داڑھی مبارک ترے ہو گئی صحابہ گھڑا مار کے رو رہے کسے آگیا دائیا چپ کر جاؤ کیوں پیا نبی نور لانا ہے میرے آقا نے فرمایا دہیاؤ ایک باری پھر اس بیٹی دی گل سن